عزیزان گرامی تو کہوں کہ مالک کو مولا کہوں تجھے سرور کہوں کہ مالک کو مولا کہوں تجھے سرور کہوں کہ مالک کو مولا کہوں تجھے باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے باغ خلیل کا گلے زیبا لیکن سخن رضا نے ختم اس پہ کر دیا خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے خالق کا بندہ خلق کا آقا فرمایا کہ وہ لوگ مغز قرآن روح ایمان جان دین غور سے کہہ دو اچھی بات لو مغز قرآن روح ایمان جان دین جمائے مل جاوے سر کے جماہی مل جاوے پھر سودا سمجھ سور لائے ہوئے پھر سودا سمجھ سور لائے ہوئے پھر سودا سمجھ سر دے میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میں وہ سنی ہوں جمیل قادری مرنے میرا لاشا بھی کہے گا صلاۃ و سلام میرا لاشا میرا لاشا بھی کہے گا صلاۃ و سلام میرا لاشا میں وہ سنی میں
سنی ہوں میں وہ سنی ہوں جمیل قادری مر قادری مرنے کے بعد میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام میرا لاشا الصلاۃ والسلام میرا لاشا بھی کہے گا میرا لاشا بھی کہے میرا لاشا بھی کہے گا چھوٹے ہوندے دیہات ایک ویلج پنڈ دے وچ جمیا پڑھیا نا چھوٹے ہوندے ایک ماہیا منڈے پڑھتے ہوندے سن کدی ڈیرے چ بہنا نا تے اوتھے کدی کدی شروع ہو جانا آکھیا چوندے تیرے مویا مٹی بھی غلام یا سیدی یا رسول اللہ گناہگاراں سیاکاراں پر ہاں میں تیرا جوں دیا تیرے مویا مٹی مل کے کہہ لو جوں دیا تیرے مویا مٹی جوں دیا تیرے مویا مٹی بھی گلو یا سیدی یا رسول اللہ جوں دیا تیرے مویا مٹی بھی غلاموں سی او جوں او پڑھو بخیلو نبی پاک دا نا اقرار ہے اے دا ہی نا ایمان ہے ایویں منہ کٹ کے نہ بہو نا مرادی نہ لے جا او جوں دیا تے مویا مٹی یا سیدی یا رسول اللہ جوں دیا تیرے مویا مٹی جوں دیا تیرے مویا غلاموں سی جوں دیا تیرے مویا مٹی سادے بندے واسطے ترجمہ امام عالم امام اعظم سوری حضرت امام محمد رضا مجدد دین و ملت آپ نے بھی یہ ہوئی آکھیا اور اخیر کر دیتا آکھیا مٹی نہ ہو خراب مٹی نہ ہو خراب میری پسے مرگے الہی مٹی نہ ہو خراب میری پسے مرگے مٹی نہ ہو خراب میری پسے مرگے الہی مٹی نہ ہو خراب میری پسے مرگے الہی جب خاک اڑے میری جب خاک اڑے میری تو مدینے کی ہوا ہو جب خاک اڑے میری جب خاک اڑے میری تو مدینے کی آپ عرض کر
کہتے ہیں یا رسول یا رب العالمین مٹی نہ ہو خراب میری پسے مرگے الہی یا رسول اللہ یا رب العالمین مرن تو بعد میری مٹی خراب نہ ہوئے یہو جی آواز جدو ہوا میری مٹی نو اڈائے نا تو دا رخ مدینہ منورہ وال ہوئے میری مٹی بھی جا کے حضور دے قدمہ چڑھ گئے پاویں جان تے پاویں نہ جان ویڑے آوڑ میرے جان تے پاویں نہ کہہ لے قبولیت دے ویلے دا پتہ نہیں ہوندا ذرا جان تے پاؤ یا سیدی یا رسول اللہ جان تے پاؤ مسجد چ بیٹھے ہو جنہیں بابا سے بلند پڑھنا ہے ذرا ہاتھ چک لو میں ویکھاں مل کے کہہ لو جان تے پاؤ میرے آوڑ میرے جان میرے ایک آواز نال جان تے پاویں نہ میرے آوڑ میرے آوڑ میرے جان تے پاویں نہ میرے آوڑ میرے غیرہ پاویں تو چاک مجیدہ غیرہ پاویں چاک مجیدہ ساڈا تے دی آوڑ میرے ساڈا سینے چ میرے نبی دی غلامی ذرا فضا گونج جائے میرا نبی کریم کرم کر دے گا ہو ساڈا تے دی میرے آمد میرے آمد میرے ساڈا تے دی میرے مایا ساڈا تے دی آئے ہے سنا ہے ہر عاشق کے گھر تشریف لاتے ہو ہمارے گھر میں بھی ہو جائے چراغا یا رسول اللہ ساڈا تے دی ساڈا میرے مجدد پاک نے فرمایا رب نو تا منیا رب محمد است تو ساڈا تے دی ساڈا ویڑے آوڑ میرے ساڈا تے دی غیرہ پانے تو چاک مجیدہ غیرہ پانے چاک مجیدہ ساڈا تے دی یا سیدی یا رسول اللہ تو ساڈا تے دی حجر اسود عمر آندے نے پہ عمر فاروق تینو تا چمنا میری سرکار نے چومیا کیونکہ ساڈا تے دی ساڈا تے دین ساڈا تے دین ایمان ساڈا تے دین آمد مایا وے تو ساڈا آمد مایا آ جاوے مایا ساڈا تے دی
اے مازاگ دے کاجل والے آخری ویلا ہوے اور کوئی لوکاں تے اور بھی سہارے رکھے ہون گے ودوہا دے چہرے والے اے فاطمہ الزہرا دے ابا جی اے میرے حسنین دے نانا او تے اور بھی سہارے ہون گے ساریاں امیدیں تیرے نال وابستہ کیتیاں نے آ جاؤ جان تے پاؤں نہ جان وے میرے تو ساڈا تے دی آ جاؤ وقت پیری آ گیا ترسے نظر تیری دید کو تو ساڈا تے دی ساڈا تے دی ساڈا تے دی ساڈا تے دی نہیں ماں یا جے ہو جا بھی آ گندے مندے جو بھی آ پر سونے تو ساڈا تے دی وے میرے لجپال پریتا توڑ دے نہیں جدی باں پھڑ دے او چھوڑ دے نہیں او میں تو ساڈا تے دی میرے میرے ہائے ساڈا تے دی ساڈا تے دی آوڑ میرے مایا ساڈا تے دی وے ویڑے آوڑ میرے ساڈا تے دی ویڑے آوڑ میرے آوڑ میرے مایا ہوے تو ساڈا تے دی میرے آوڑ میرے وے تو ساڈا تے دی میرے آوڑ میرے ساڈا تے دی آوڑ میرے تو ساڈا تے دی ایمان وے میرے آوڑ میرے سکھیاں تانا دین نہیں سیو یار کتھے وسے تیرا وے مایا آ جائے دی نیمان وے میرے آوڑ میرے ہائے مدنی آ جاؤ تو ساڈا تے دی نیمان ہائے میرے ہائے ساڈا تے دی گندڑی مندڑی جے ہو جائیاں گندڑی مندڑی جے ہو جائیاں لج پالا تیرے پلڑے پئیاں تو آ جا نہ آ جائے مایا آ جا تو ہی دین ایمان وے میرے آوڑ میرے تو ساڈا میرے آوڑ میرے ساڈا تے دی میرے آوڑ میرے آجا ساڈا تے دی میرے آوڑ میرے آجا ساڈا تے دی نیمان وے میرے میرے لوکید دا چن پہ ویکھر میں ویکھا وا تیرے تو ساڈا تے دی ایمان وے میرے آوڑ میرے مایا ساڈا تے دی آوڑ میرے ساڈا رسول قبلہ شاہ صاحب ساڈا تے دی
ایمان ویڑے ہمارا مطلوب و مقصود حضور کیا کرلم یاتی نذیروں کا فی نظر مثل تو نہ شد پیدا جانا مثل تو نہ شد محبوبہ تیرے ورگا پیدا ہی کوئی نہیں ہویا ماہ مثل تو نہ شدی مل کے طرح کہہ لو مثل تو نہ شدی پیدا جانا مثل تو نہ شدی قد جاکم من اللہ نور مثل تو نہ شدی پیدا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا مثل تو نہ پڑھ لو چی کو دیا نال مولے کو پڑھ لو چی مثل تو نہ شدی نام مثل تو نہ شد پہ تیری عظمت تو صدقے جاواں مدینے دیا لاڑیا مثل تو نہ شد پہ نام مثل تو نہ شد پہ پیدا جانا مثل تو نہ شد پہ والضحا واللیل اذا سجا مثل تو نہ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی مثل تو نہ جانا مثل تو نہ نور نبی کا من نور ہی مثل تو نہ شد پہ ما ذاق البصر مثل تو نہ شد اللہ دا قرآن پیش کرنا پیا مثل تو نہ اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ مثل تو نہ نام مثل تو نہ شد پہ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی مثل تو نہ ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى مثل تو نہ شد پہ نہ جگ راج کو تاج تورے سر سوہے جگ راج کو تاج تورے سر سوہے تجھ کو ہی شاہ دوسرا جانا تجھ کو ہی شاہ دو آسان کر لینی ہے برسن ہارے رم جم برسن ہارے رم جم ایک بوند ادھر برسا جانا ایک بوند وما ارسلناک الا رحمتا للعالمین ایک بوند ادھر بر نا ایک بوند ادھر بر منجدار میں ہوں بگڑی ہے ہوا منجدار میں ہوں بگڑی منجدار دا پتہ ہے سادے بندے نوں دس دیا بیڑی پھسی ہوے تے نکلدی نہیں غرق کر کے رکھ دی بس تھلے لے گئی مار دیتی آپ سے توڑ دیتی آپ سے انہوں اللہ حضرت آندے نے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم منجدار میں ہوں بگڑی ہے ہوا موری نیا پا جانا موری نیا لگا جانا
جانا موری نیا پا اسی جانے گرامی تو مرض کرنا پیا جس لے نہیں گل ذکر مصطفیٰ گھر وچ رہندا ہے حضور دی عظمت و شان بیان ہوندی ہے ماں باپ ذکر کردے نے اولاد تے اثرات ہوندا ہے اثر قبول کردے نے تے بچے جڑے مگر دور کفر دا ہے مگر دور کفر دا سی دو چھوٹے چھوٹے بچے باہر نکلے حضرت عبدالرحمن بن عوف دے جا کے ایک نے دروازے دی وہ دلیز تے ہاتھ لے سردل تے ہاتھ رکھ لیا سائڈ والی تے دلیز تے دوجے نے اس تے جس نے ہاتھ رکھ لیا دوویں بچے اپنے آقا دا ذکر کرن لگ پے نے جویں ماں پیو نوں ویندے نے اوویں او نبی آکھیا اے ودو حاجے دے چہرے والیا کچھ مسلے تو نہ شد پیدا یا انج کہہ لے انہیں کہ اے ودو حاجے چہرے دل و جان دونوں فدائے محمد دل و جان دونوں دل و جان دونوں فدائے محمد دل و جان دونوں فدائے محمد خدا ہم کو کل خاک پائے محمد خدا ہم کو کل خاک پائے خدا حافظ خدا ناصر مگر یہ پھر بھی معاشر ہے اللہ حافظ چلو خیر ہو جائے گی خدا حافظ خدا ناصر مگر یہ پھر بھی معاشر ہے یہاں تو آپ ہی دیں گے سہارا یہاں تو آپ ہی دیں گے سہارا